فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم قال النبي صلى الله عليه وسلم: الموت راحة للمؤمن. قال الله تبارك وتعالى في شان حبيبه ولبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. دیکھو درود آندے ٹھر ٹھر کے اچھی آواز نال پڑھے. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. ہے بازار فنہدا بھائی اتھو لڑ گئے کئی وپاری. کئی اپنے آپ بچا کر گئے کئی کھیت لٹا گئے سارے. اتھے ہوسی سودا دست بدستی دا تے نہ مل سیا رقم ادھاری. یہ گال فقیر دی یاد رکھا ہے متا ونجو یاد وسار. کیوں لینی کملا اروار دی کندھی تیرے بہو پار دم منیاں چا گئے نی. تے کو غفلت دی آر ندر گئی تیرے نال دے جھوک لڑا گئے نی. تو ساموی گیوں بھیا ناز دی سے جھوتے بہتاں مغرور مڑ کے بھنا گئے نی. دو جگ بازی انہاں دی ہے کوثر جڑے رب تے رسول منا. حضرات عزیز وقار میری برادری مکرم فخر اہل سنت مجاہد ملت صاحبزادہ سید ضیاء المرتضیٰ شاہ صاحب بخاری دامت برکاتہ اور علماء کرام برادران اسلام بزرگوں دوستوں نوجوان بھائی، تمہاری سامنے حکم دے مطابق اللہ رب العزت دی لا ریب اور بے عیب کتاب دے وچوں چند کلمات تلاوت کرن دا شرف حاصل کیتے. دعا ہی اللہ تعالی سید الکونین دا صدقہ اسا دوستان اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرما. حضرات محترم، اج دی ای بابرکت محفل ایصال ثواب دی محفل ہے. دعا ہے اللہ تعالی اس بزرگ دے درجات بلند فرما دے، انہاں دی قبر نو حد نگاہ تک کشادہ فرما دے. دہاڑی قیامت دے سید الکونین دے ساوے جھنڈے دا سایہ نصیب چا فرما.
حضرات محترم، تمام دوست مل کے دعا چا کرو اللہ تعالی اس مرحوم دے طفیل سادہ تواڈا خاتمہ بالخیر چا فرما آمین۔ چاہدے خاتمہ ایمان تے ہوئے، دل دی خواہشات مومن دی یہی کہ زندگی دی اندر خاتمہ ایمان تے تھی پوے تاکہ دنیا والے مقام بن پوے آخرت والے بن پوے۔ اس پر فتن دور دی اندر اے اساں خواہش اللہ دی بارگاہ وچ منگی، کاش کہ اساں دل دی اندر چاہوں آ کہ ساڈا مردے وقت خاتمہ ایمان تے تھی پوے، دنیا والے مقام بن پوے آخرت والے بن پوے۔ ایک عالم نے واقعہ نقل فرمائے، آدھے میں اپنی زندگی دی اندر 100 بندے کو مرتا ہویا دکھے، اور 100 دی اندر 3 جوان ہن جنہ دی زبان تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، 97 بغیر ہی کلمے دے دنیا دی اندر فوت ہو۔ معلوم تھیا ول اگلا رزلٹ جڑا کٹھے کہ اس دور دی اندر اگر 1000 بندہ دی اموات ہو دی پئیے جن دے وچوں 300 کو آکھو کلمہ نصیب باقیہ کوئی ہے۔ اللہ کہ ہم موت دی تیاری کیتی ہے، دنیا دی دل دی اندر زندگی گزر دی پئیے، اے دل وچ سوچئی کہ میں اللہ دا قرآن زندگی دی اندر سنے، رسول اللہ دا فرمان سنے نہیں، میں قرآن دا دامن اپنا وہا، رسول اللہ دی حدیث مبارکہ نال تعلق جوڑا تاکہ جلن وقت تخیل ہو گیا سامنے چہرہ بدر منیر ہو گیا منہ نکلتا پیا ہویا لا الہ الا اللہ محمد رسول والی موت دی اندر چس بھی ہے اور لذت بھی ہے۔ تیری موت وکھری ہے، میری موت وکھری ہے، کاری دی موت وکھری ہے، عالم دی موت وکھری ہے، پیر دی موت وکھری ہے، پر اللہ والے دی موت ول۔ کاش کہ اساں رش کروں ہاں ریس کروں ہاں کہ جی میں اللہ والے دی موت ہے اللہ صاحب کو بھی ہوا جی موت نصیب چا فرما۔ سوچے ہی کرا مؤذن جو اذان پڑھی اللہ دے گھر دے اندر تے اون سڈ کہندا مارے اللہ چاہ جو رب دا نام پیا بلند تھی دے جڑے رب کائنات نے تے کو ساکو ہزار ہا قسم دے نعمتاں نال مالا مال کیتا ہوں دا نام بلند کیتے ول گریبان چھاتی پا جو کتنے لوگ اسا بھاج کے اللہ دے گھر وچ جب اللہ دے گھر نال پیار نہیں ول تیرا سدا خاتمہ کی نہیں مانتے تھی۔ قرآن جس مقام تے رکھے مٹی دے انبار لگ گئے دھوڑ پائے گئیے شفے لگ گئیے اور آگ کو شفے کھا گئیے کرہا سوچی جو میں قرآن کو چاہ کے پڑھا دنیا نال تو محبت رکھی ہے قرآن نال چا پیار رکھے ہاں کیا خاتمہ ایمان تے نہ تھی خاتمہ سوڑا نہ تھی پڑھوں چاہیے تھے قرآن موڈ ہے سنانا
دعا منگ دے ہاں اللہ کریم ہی بزرگ دے سال ثواب دا صدقہ قرآن دی جاری نصیب تھی پو بھی جنب صبح دی نماز ادا کرے آغاز اللہ دے قرآن نال چکرے سے اللہ دی قسم خاتمہ سونا تھی قرآن ہے وفادہ علاوہ چاہ ہے وفادہ توال سن قرآن دے وفادہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا الذي قسم میں ہی خاطر رکھ ہر سٹیری سال ثواب دی اللہ رکھ اللہ دے قرآن دی بار بار تلاوت کرے رکھ تاکہ مرن والے دی قبر دیا کو رحمت نزول ہو پوے کہ ای مقام تے اللہ دے قرآن دی تلاوت اہل سنت والجماعت دا ایمان تے عقیدہ اک مرحوم دی قبر تے رحمت نزول ہو پوے سنو اللہ دا قرآن الہ و ایمان تازہ کرو فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ میں مومن واسے قرآن صفات رحمت بڑھ گئی تیرے قرآن نال تعلق نہیں جوڑا آکو قرآن نال آکو پیار نہیں جوڑا سید الکونین دا پروان ابن پاک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دا دیوانے یاد دا تعلق دنیا داری نال رہا محل تے مانن نال رہا جوان تے اگم مکان دی چھت بھی چھڑیا دی ہے دل دی اندر اس کے مصطفیٰ دے جلوے لا یؤمن احدکم دی غلامی تو گل دی اندر پئی کھڑا والمقام کا پڑی کھڑا بے نیاز کر مبارش جاری تھئیے یاد کمرے دی اندر پانی آن لگے دل دی اندر خیال پیدا کیتے سی جڑی اللہ دی لائب کتاب میرے گھر دی اندر موجود ہے ادھر ہوتے ایک قطرہ بارش دون بیا رب نراز تھی ویسے ایسے ہی سوچے جو مٹی لگ گئی ہے سیوی لگ گئی ہے رب نراز تھی ویسے اللہ کی قسم رب نراز ایسا تھا سالے ہوتے جنہاں قرآن کو لو منہ موڑے سے نماز کو لو منہ موڑے سے اللہ نے ایسے ناراض کی اظہار کی تھی دیکھو ساکو آپ نے دروازے تھی وہاں سجدے کی تھی تو تناد ودا کرنے آکر ودا کرنے جو رب دی بارگاہ دے وچ مناسبت سنے نہیں اندے دروازے تے لنگھ نہیں گیا پر یہ تیری ہر قیامت دے پتہ چل سی آؤ نبی دے غلامو قربان دیواؤ جری دنیا دی اندر آکر دی وڈائی دی مستی دی اندر ودے دیاؤ وال میرا ربی لان بیٹا فرمی دیئے فرمایا لیمانی موجود لفظ و لفظی دا عالم ہو سی اور میرا رب پوچھنا کرے میرا بندہ دنیا دی اندر عیش و عشرت دی اندر مصروف آوے محل تے مارا نال
پیار تے محبت حاوی جب میں میرے گھر دے جو معزن میں اللہ دا نام بلند کرے دا میرے رب بنے میں رب دے صدقو دنیا داری دی اندر اہمیت نہ دیتی ہوئی اج میرے آئے چہرہ کی کھنکے کی میں حاضر ہویا کرے آگو کوئی جواب موجود نہ ہو سی پر میرے بچری بات عزبیہ کرے نام سید القونین دا پروانہ اللہ دے قرآن کو چنچا کے سینے نال لے دے اللہ دی قدم جرا قرآن کو سینے نال لے دے آگو قرآن ایسا وفادار ادا اجاز سینہ بھی آباد شاد جا فرما دے او اللہ دا قرآن اعلان فرمی دی فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ قرآن مومن واسطے شفاعت رحمت کہ تائیں میں دعویٰ رکھے مومن پر گریبان بھی اندر جاتی پا آپا کتنے مومن بڑے وجہ سے معصوم بڑے وجہ سے پر قربان تھی ماں مومنہ دی عظمت شان دے ہوتو جنہ دا تعلق قرآن نہ حوال پڑھو جائے تھے قرآن دل تھجا پہ قرآن سن او بلے سردارو قربان دیواف جنہ مومن دا تعلق قرآن نال سنو اعلان بے نیاز داف فرمایا انما المؤمنون پڑھن نالی لذت سنن نالی ایمان تازہ ہو بات بڑی لمبی چھڑی بیٹھا بس میں تھی قرآن دی آیات بینات ہے اپنی گفتگو ختم دعا ہے اللہ رب العزت سید القونین دا صدقہ اس قرآن دے تو پھیلے اس مرحوم دے درجات بلند فرماوے اللہ تعالیٰ دے جمیع ورثان میں صبر جمیل اجر عظیم عطا فرمائے اللہ تعالیٰ سید القونین دا صدقہ تمام بیماروں کو شفا کاملہ عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ہون تو علی سامنے بلا تاخیر صاحبزادہ سید ضیاء المرتضی شاہ سے بخاری دامت برکات ملالیہ آپ سٹیٹ جلوگر آپ دا نورانی اور روحانی باز برات سن سو ایمان تازہ ہو سی انہوں دے باز برات تو پہلے محبت جذبہ اظہار چا کرو نعرہ تکبیر نعرہ رسالت